الحمد لله وكفى والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أما بعد من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اللهم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما يا رب زدني علما يا رب زدني علما ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اے دنیا مسافر خانہ اے دنیا مسافر خانہ کوئی آوے کوئی جاوے کوئی نہیں جمعہ محمد بخشا جڑا پکے ڈیرے لا کوئی نہیں جمعہ محمد بخشا جڑا پکے ڈیرے لاوے کیوں مٹی دا تو مٹی ہونا تے کادی بلے بلے آج مٹی دے اتے بندے آ تے کل مٹی دے تھلے جے میں ویکھاں اپنے عملاں والے تے کچھ نہیں میرے پلے جے میں ویکھاں تیری رحمت والے تے بلے بلے اللہ سونے دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم نور مجسم شافع روز جزا حبیب کبریا شب اسرا ہر دو سرا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات اتے ہدیہ درود و سلام دے نظرانہ عقیدت تو بعد ذی احتشام وزی اکرام قابل صد احترام قابل عزت محترم میاں جی امام مسجد حاضہ میاں بشیر صاحب اللہ نے زندگی دراز فرمائے جڑے انہاں پیچھے نماز پڑھ دین اللہ حضور دا صدقہ انہاں ساریاں نمازیاں دی نماز قبول فرمائے اللہ انہاں دی زندگی دراز فرمائے اللہ اپنے حبیب دے صدقے سانو سب نو نماز دا پابند بنائے تے بیئے رکھ دے نا ایتھے آؤ جی نہیں ایتھے آؤ تو اڈی عزت ہے اللہ پاک تو انہیں عزت بخشیے مسلح رسول تسی باندھے ساڑھے بزرگ ہو میں تو نکی حدیث یاد آگئی ہے جیڑے بندے دے چہرے تے داڑھی ہوئے نا سفید چٹی داڑھی ہوئے ریش شریف سفید داڑھی ہوئے میرے پاک نبی دا فرمان ہے فرشتے دا حیا کر دے فرشتے دی عزت کر دے بلکہ حدیث پاک کے چاہتا ہے کہ سبحان من زین الرجال باللہا وزین النساء باللوائب حضور نے فرمایا کہ چوتھے آسمان تے 70,000 فرشتے جنہ دی یہ تسبیح ہے جنہ دے چہرے تے داڑھی مبارک ہے انہاں واسطے 70,000 فرشتے صرف انہاں دیاں مغفرت دیاں دعاواں کر دے رہا ہے ایڈی ماڑی شے ہوے آنا تے 1,24,000 نبیاں دے چہرے تے سجے نہ
داڑھی شریف جی دے چہرے تھے ایک انگریز نے ریسرچ کی تھی بھئی مسلمان داڑھی کیوں شوق نہ رکھ دے کی وجہ ہے انہیں ریسرچ کی تھی اس ریسرچ کر کے آکھیا بجڑا لوگ مسلمان ہیں پیشہ نوائن کر کے آتے سے لے جانے ہیں نا مسا کرن لگے ہیں میں کہ شاید تو نے پچھلی باری میں سمجھایا بھی این چوم کے مسا نہیں کری دا یہ تے چومیاں نہ وضو ہی نہیں ہوتا یاد رکھو ایتے حکم یہ بس دے تسی ہاتھ پہنے تے مسا کرو وہ آندہ بجڑا تسی ہے پیشنج لے جاندے ہو نا ہیمرج ایک بیماری ہے ہیمرج کیوں ڈاکٹر بڑا سمجھ دے جانو شاید کسی نے پتہ ہوئے وہ جڑی نے دماغ دی بیماری وہ جڑا ہاتھ ہی پھر ہے نا پانی والا او دے نال اس دیو بیماری او دا جڑا اتے او مادہ جا چڑھدا ہے نا یا او دا زہر ہوندا ہے انسان دے دماغ دے اتے وضو دے مسے دے دوران او ختم ہو جاتا ہے موڑ اس دسیاں بجڑے داڑھی شریف رکھ دینا او دی وجہ دے نال چہرے نو سکون بڑا میسر اس مڑ داڑھی رکھ لئی اس دا کہ داڑھی کچھ دیر میں بدا کے چیک کیتی میرے تے بلکہ موبائل وچ داڑھیاں دے ڈیزائن بھی کنا بندیاں کر لین او ایک دو ان کے 27 28 فٹ لئی بدے ہیں غیر مسلم نے مسلمان نہیں ہے وہ کئیاں مذاق بھی انہوں نے دسن کئیاں دسیا بیت بیت لگے وہ دس دن کہ جنہیں دے چہرے تے داڑھی شریف ہوئے وہ دے چہرے نو سکون میسر ہوندہ ہے پھر اگلی گل بھی یاد رکھیا جی دے چہرے تے داڑھی شریف ہوئے وہ پٹھے چوری کرن لگیا بھی شرمندہ بھی یار بندے اکثر منہ تے داڑھی سے وہ دل چ داڑھی شریف یقیناً 70-80 گنا مت ویسے محفوظ کر لیں گے جی دے چہرے تے سنت رسول ہوئے ہن کئی جڑے کلین شیب نو میرے نو گھور کے ویندے مولوی صاحب نہ میں اللہ دی سو منبر رسول تے بیٹھا میرا حق کے تبلیغ کرنا یہ سنت رسول ہے لڑیا نہ میں غصے نہ ہویا دلی طور تے میں جڑی میری گل ذہن چاہے نہ میں ڈریا کدی نہیں زندگی ڈر رکھے نہیں تے جڑا فرض ہے نہ میرے تے او تبلیغ او میں دس کے تو نہ جانے اکثر میری ماواں بہناں تھیاں یا تسی روڈ تے داتری پئی ہوے نا ریڑی تے بندے کسے تے داتری ڈیگ پوندی پیچھے سکوٹر والا بندہ بھی پیا ہوندا ریڑی تے بابا اوتے بیٹھے پیچھے داتری پٹھیاں چٹھائے گئی تے مغربی علی داتری کنج کے کاچے دے کے اتو چادر دی بکل مار سی تگلا بابا پوچھتی داتری تے نو ڈٹھی نیان لے اللہ جب ویکھی ہوگی قومی ہوندی کاچے تے وہ داتری کرنا کی ہے وہ 100-150 دی بازاروں کی لب جاندی ہے لوہار نو آکھو سیپی جڑا تانوں انجی شاید بنا دے اس داتری تہاڈا اگلی آخرت خراب کر چھڈی تہاڈی پڑھی ہوئی نماز تہاڈے روزے زکات او دے وچ ساری معاملہ سارا خراب ہو گیا جیڑا بندہ عمرے واسطے پیسے اکٹھے کردا رہے تے وچ رزق حرام کمائی دے وچ شامل کر لوے سود دے وچ پیسے شامل کر لوے حرام پیسے وچ شامل کر لوے 3 لاکھ روپیہ آج کل تقریباً بندیاں دا لگدا پیا 3 لاکھ کے 5000 بھی حرام دا ہویا نا بلکہ میں کہوں 1 روپیہ بھی حرام دا ہویا نا تے 3 لاکھ تے 99,000 تے 999 روپیے جڑے او تیرے گل ہو جانے وہ 3 لاکھ دے سرے 1 روپیہ چڑھ جاسی اس واسطے جڑے بندے اکثر بننے ہوئے بیبیاں بھی بنیاں سویرے اٹھ کے بنیاں پیراں کھول کرمالے اجڑ گئے ساری رات جا تک نہیں ستا ہوئے حال ہوئے مر گئے فتح کدے سکوٹر کاٹ گئے پیر کھول پیر بھی کانیاں کر کے ویکھنا پالٹی آ گئی سبحان اللہ پیرا ساری رات جا تک نہیں ستا اجڑ حال پیر بھی آکھنا میں ویکھ لے آیا ہے میں تہاڈا مرشد میں اندروں جاننا تانوں او نہیں گیٹ ہوندے ہیٹ کالے طویل دبے پین تواڈے بوہے وچ وڑدیاں جیڑا اتو لگدا او پھدی جاندا سارے جاتکاں نوں پیڑ ہوندی جس سے تانوں بھی ہوندی موئے پے یہ کیڑا پیر جادو دس چھڑیا بھئی کیڑا اس نظر نہ ویکھ لیا پیڑ تے ہر بابے نوں پوچھ لے بھی سویرے دوئیں ٹپے نہ ڈول لے کے اٹھدا سی تو اسی بھی بیمار ہر بندے گولیاں کھا ٹریا ہے جے بندے دا پتر ہویا نا پیر تے اس آکھنا ہے تواڈے گھر قرآن پاک بند پیا جائے اے کھلے آ نا راتی قرآن دی تلاوت ہوے رب دیاں رحمتاں بھی بسدیاں رہن دیاں بہنا ماما بچیاں اکثر بیماری ہے تھوڑا جا تک بیمار ہویا نہیں آپ سیر پیڑ ہوئی باج پیر کور کرم آیا نکوڑ اگو مرد ہوئے تو آکے کرمال گئی حوصلہ کارو تیرے گھر وڈا پیر قرآن پاک نہیں پیا جاٹے کھول کھاؤن چوم سینے لات ویخ رب رحمتہ کی میں کرتا ویخ رب دیاں رحمتہ کی میں ہوندیاں میرا بھائی آج جسا قرآن پاک ادو کھولے آج جدو بندہ آئی سی یو ایچ ٹور جائے ایمرجنسی ایچ ٹور جائے ادو سے قرآن پاک میرا نبیان نے میاں جی آیت کریمہ پڑھنا ٹھو آؤ
بیبیاں بھی گھر آیت الکرسی پڑھن لگ پیندے نے، آیت کریمہ پڑھن لگ پیندے نے، سورۃ یاسین پڑھن لگ پوندیاں نہیں. اساں ضرورت واسطے ہن قرآن پڑھیا جی دی وجہ دے نال مختلف تھاواں تے اج راتی بھی جھٹکے آئے. زلزلے نال تقریباً 300-400 بندہ مر چکیا ہے. اج زلزلے دی جھٹکیاں چ جڑے بلڈنگاں ڈگیاں پر انہیں ملکاں شام وچ بھی آیا، ترکیہ وچ بھی آیا ہے. کافی ملکاں جھٹکے محسوس ہوئے، کافی ریاستاں محسوس ہوئے. زلزلے نے ڈھیر بندے مر گئے. اصل وجہ کی ہے اساں دین تو دوری اختیار کیتی، قرآن ٹھپ چھڈے، مسیتاں بے آباد کر چھڑیاں. خارج بیبیاں تے او بیمار، بندے نے او بیمار، ہر بندہ بیماری دا شکار ہے. اصل وجہ ہے رب قرآن وچ واضح اعلان فرما رہا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ. اللہ تعالیٰ نے قرآن شفا بھی رکھی ہے تے رحمت بھی رکھ چاہتی. اسی قرآن کو نہ شفا حاصل کر رہے ہیں نہ رحمت حاصل کر رہے ہیں. اساں قرآن چھڈی بیٹھے ہیں. آج بھی میں ہاتھ بن کے تانوں ریکویسٹ کرنا اپنے گھراں وچ راتی ساؤن لگیاں سورت ملک پڑھ لی کرو، سورت واقعہ پڑھ لی کرو. جڑا بندہ کاروبار تو پریشان ہے، روزگار تو پریشان ہے، پیسے تو پریشان ہے، سورت واقعہ روزانہ شام نو پڑھ کے ایک جی سہیں پوے گھر دا وارث جڑا بی بی پڑھ لوے، مرد پڑھ لوے. خاص کر جڑا کاروبار گھر دا کمان والا بندہ سورت واقعہ پڑھے، اللہ تعالیٰ غیب دے خزانے وچ رزق عطا فرمائے. اصل قرآن اور نماز تو کنڈ کر چکے ہیں. جنہ قرآن نال پیار کیتے اللہ دی سو نیزیاں تے بھی قرآن انہاں سنا چھڑے، انہاں قرآن پڑھ کے سنا چھڑے. میں شاید تو نہیں دسیا کہ میاں علی دا ایک بزرگ آ پچھلی بار دسیا شاید جی وہ قرآن پاک پڑھدا سینے تے رکھ کے پڑھدا، وہ فوت ہون لگا تے مڑ بھی قرآن سینے تے. ہاں جی اون دے قرآن اتنا نکلدا ہی نہ پیا. ہاں جی قرآن پاک نکل دین تے چھکدے چھکیندا ہی نہیں. بڑے ٹل مارے انہاں کہ ہن کی کریے. ایک بزرگ گیا صاحب کشف وضا کہ رہا میں کٹ دینا قرآن پاک میں لے دل. این جو چایا قرآن پاک سائیڈ تے دریا کان نے جو کیا تیرے نانے دی سنت ادا کرنی سجدہ قرآن پاک جٹ ٹک دے چھڑ موڑو غسل دے کے منجی چین لگے تے منجی چیوے نہ. اس سے بندے آ کے آکھیا منجی میں چوینی ہے کنجیاں میرے کول نے بابے رہندیاں. اس قرآن پاک باری چایا مردے دے سینے دے اوتے بند کھول کے کفن دے وچ رکھیا، دوویں ہاتھ سینے تے آ کے تے قرآن رکھیا تے منجی چا لئی. جنہ قرآن نال پیار کیتے نے اللہ جاندا ہے قرآن انہاں دے نال وفاداری کر. غالباً حضرت امام مالک رحمۃ اللہ دور دے اندر ایک بندہ اس دی اولاد کوئی نہیں، اولاد نہیں پئی ہوندی. اس منت منی بھئی یا اللہ مینوں اولاد دے میں دھی دے چھڈے تے میں تاں وی تیرے تے بڑا راضی ہوں. میں دنیا دی ہر نعمت جہیز اج اپنی دھی نوں دیساں، ہر شے دنیا دی میں جہیز اج دیساں. اللہ نو دی چ دتی وقت ازمائش دا آ گیا، ویڑا آ گیا دا کہ مر گیا. گھر دو دے ٹکر نہیں پکدا، دھی دے نکاح دا ویڑا آ گیا. ہن کراں کی؟ بڑا سوچ کے کسی بندے نہ صلاح کیتے اس میاں بشیر ورگے بزرگ نال دا کہ ہن کی کراں؟ دا کہ امام صاحب کول ٹر جا. علم دی مڑ اپنی پاور ہے، علم اپنی پاور آپ رکھدا ہے. ہاں جی دین دی اپنی پاور ہے. وہ لگا گیا اوزا کہ امام مالک رحمۃ اللہ علیہ کو اوزا کہ جی دھی آئی انہوں جے سامان ساری زندگی دی محنت دینی آئی، ہر شے انہوں میں دنیا دی دینی آئی. ہن غریب بڑا ہن کراں کی؟ امام صاحب ہوندے روندے سر تے ہاتھ دریا فرمایا محمد عربی دی شریعت ہے، چپ کر جاؤ، تیرا مسئلے دا حل ہے. امام صاحب اندر گئے، اندروں نہ سونا قرآن پاک چاہ کے لے آ کے آخر جی وضو کرو. جی وضو کیتا، وضو کرا کے او کڑی دے تھی پیو نو فرمایا تحفہ لے اے قرآن پاک دھی نو میرے لطوفہ دے چھڑی تیری ساری منت پوری ہو. ویسے پھر ایمینی بابے کھڑی دے تاجدار بولے آن دلیں اے قرآن نورانی شیشہ تے حق دارا بکھاوے جیڑا پڑھ کے اس تے عمل کماوے او ستا جنت جا. جڑا قرآن پاک محبت نہ پڑھدا ہے اللہ تعالیٰ او دیتے کرم فرما چھڑدا ہے. اتنا پریکٹیکل کر کے ویکھ لو تسی اپنی اولاد نو پڑھا رہے ہو، بڑے بڑے گریجویشن سکولاں وچ پڑھا رہے ہو، مہنگے سکولاں وچ پڑھا رہے ہو. ایتھے مہنگے سکول پڑھن والے پتر تیری قبر تے کوئی نو آ کے فاتحہ پڑھنی، انہوں جنازے دیاں دعاؤں بھی یاد کوئی نہ ہونیاں. جیڑا بچہ قرآن دا حافظ بنایا نا کچیاں صفاں تے بچے گھٹی تے بہ کے قرآن پاک پڑھدا ہویا، اللہ دی قسم یہ بچہ تیری جنازے والی چار پئی تے کھلو کے بھی قرآن پڑھسی، 5 وقت نماز وچ بھی آکھسی ربنا اغفر لی ولی والدیا وللمؤمنین. اپنی اولاد نو نیک بناؤ. اس بزم وچ ساڈے بچے منظر عباس اللہ غریق کے رحمت فرمائے او دے ایصال ثواب واسطے آج سالانہ پہلی محفل
وچ تسی اور میں شریک ہاں اللہ پاک اپنے محبوب دے صدقے منظر عباس دی بخشش دا وسیلہ بنائے اس محفل دی عظمت اور برکت دے نال شہادت دی موت دے اللہ تعالیٰ دے درجات بلند فرمائے آج دے والد گرامی محمد بشیر اللہ انہوں صبر تے اجر دے وے انہوں دے بھائی شہادت علی انصر علی ریاست علی لیاقت علی غضنفر علی دیگر انہوں دے بتیجے محمد عثمان علی حیدر محمد حنان محمد مدنی سبحان انصر دیگر جتنے اولاد چوں انہوں دے رفقاء و حباب چوں رشتہ دار برادری والے حاضر ہوئے اللہ سب دی حاضری قبول فرما کے اللہ دی قبر سونے نبی دے نور دا چانن نصیب فرمائے حضرات بڑی سونی تقریر کیتی سید حسنین رضا شاہ صاحب بخاری دامت برکاتم القدسیہ بہت سونا سچا عقیدہ بیان کیتا انہاں مولا علی دے فضائل بیان فرمائے انہاں مولا علی تے گفتگو کیتی ہے میں ایک گال مولا علی دے پتر حضرت خواجہ معین الدین چشتی اجمیری تے سنا دینا اے جڑا مہینے دی 6 چند گزرے ہے نا وہ دے وچ آپ دا عرس پاک گزرے ہے چھٹی شریف یعنی 6 رجب المرجب نو دنیا فانے تو آپ پوچھ کر گئے تے آج بھی لکھاں کروڑاں مسلمان اور ہندو بھی اتھے مرادہ اپنیاں پوریاں کر رہے ہیں ہاں جی اور حضرت سیدنا خواجہ معین الدین چشتی اجمیری ہند الولی عطائے رسول کملی والے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نے ڈیوٹی خود روزہ رسول تو لائی فرمایا خواجہ عثمان ہارونی آپ نے مرشد ہے فرمایا میں تیری ڈیوٹی اس مرید دی ہندوستان نے چلا چھڑ دیئے انہیں محمد عربی دا کلمہ اتھے جا کے پڑھنا ہے یہ باب حضرت خواجہ معین الدین چشتی اجمیری آپ اپنے آستانے تے تشریف فرمانے ویکھیا کی جتھے آپ نے ڈیرہ لایا سب تو پہلے ہندوستان جا کے صوبہ راجستان پرتھوی راج اس علاقے دا اس ٹائم گورنر ہے راجستان پرتھوی راج 3 منٹ نہ دی ہسٹری سن لو پھر اگے انشاءاللہ میں ایک واقعہ عرض کرنا پرتھوی راج اس وقت اس علاقے دا گورنر ہا تو کیر بھائی بڑا سونا کلام تساں پڑھے اللہ پاک تواڈے مزید حسن علم عطا فرمائے اللہ سب دی حاضری قبول فرمائے آپ نے ایک بوڑ دے بوٹے دے تھلے جا کے ڈیرہ لایا شام دا ٹائم تے اونٹ چارن والے کسے مراجے دے نوکر آ گئے انہاں کہ بابا ایتھے ساڈے اٹھاں بانا ہے تو کدوں آ گئے چک ڈیرہ ڈنڈا انہاں کہ تھوڑی جی میں تھاں لینی ہے جتھے میں بیٹھا اللہ اللہ پہ کرنا تے مینوں رہن دیو انہاں کیوں ہوں یہ تو نکل وہ اٹھ بیٹھے کی کرنا ہے اتھے تساں انہاں کسا اونٹ بہنے انہاں کیا بحال ہو اونٹ بیٹھے تے بابے رہنج کر کے موڑ کے اٹھاں ویکھ کے فرمایا بہ گئے انہاں کیا بہ گئے فرمایا اللہ بیٹھے تے بیٹھے راسن ہن اپنا اللہ دے ولی نے اپنا جوہر وکھینا نا عشق رسول دیاں تاواں ہونیاں ہی نا رنگ بنینا سویر ہوئی بیلیاں اٹھ اٹھائے تھے اٹھ ہوں کر چھڈو وہ ٹھلے کوئی نہ مراجے کو لگے گئے نوکران پوچھے آپ مراجے بکی ہویا اٹھ چارن نے ہو گئے انہاں کہ اٹھ گئے ہیں اٹھ راتی کھیری میری بائے ایک بھی نہیں اٹھدا پیا خدا کیا گالت نہیں کال شامی کو روڑا تے نہیں بنے کوئی جادو ٹونا انہاں کہ جادو دا سانوں نو پتہ بابا بہت سونے چہرے والا ہا وہ نو اٹھا بیٹھے ہوں تے ہن اٹھ اس اتنی کیتی ہے بیٹھے تے بیٹھے رہن اس آکھیا بج وگو نو لب لو جو اس نہ آکھیا نہ اٹھو جو اس نہ اٹھائے تے یہ نہیں اٹھ دے یہ ان دے جادو نہ اٹھنے بابر نے ڈھونڈیا ڈھونڈ کے انہاں کہہ دیا ویکھو غلطی ہوگی ساتھوں وہ بے زبان نے بھوک نال مر جا سن دے تسی اللہ دے ولی ہو ساتھوں غلطی ہوگی مہربانی کرو انہاں نو اٹھاؤ تے آئے بوڑ بھی تواڈی تے بوڑ والی تھاں بھی تواڈی بناؤ ڈیرا اپنا آپ نے فرمایا بیٹھے بیٹھے آپ اٹھاں دے کول آئے تے آپ دے کول جڑی چھڑی ہے آپ نے اونٹ دے اوتے لائی فرمایا اٹھ باؤ بھائی سارے اٹھ لینا چ لگ کے بابے انہاں دے پیراں تے سلام کر دے گئے تے نکل دے گئے اللہ اکبر خواجہ معین الدین چشتی اجمیری شہنشاہ ہند الولی عطائے رسول آپ بورڈ دے تھلے بیٹھے ہوئے نے ویکھیا کی 12 کڑیاں دا ٹولا نوجوان 12 کڑیاں کوڑوں گزریاں خواجہ معین الدین چشتی اجمیری ہند الولی عطائے رسول آپ نے 12 کڑیاں نو ویکھیا ایک کڑی دا لال سوا جوڑے بابے انہاں دے کوڑوں گزریے لڈواں دا تھال او دے سر اُتے وے خواجہ معین الدین چشتی اجمیری ویکھیا کڑی اگے اگے دلہنے پیچھے پیچھے او دیاں سہیلیاں نے خواجہ معین الدین چشتی اجمیری انہاں دے پیچھے ٹر پئے او کڑی بت خانے دے اندر گئی بت خانے دے اندر جا کے او بھگوان نو آندی ہے بھگوان میری شادی ہے لڈو کھا بھگوان میری شادی ہے لڈو کھا تھوڑی جی شور بڑا سونا ساؤنڈے چلنا باہر کھلی تھا تے ان چلنا تے مڑ چا سونی آئی ہن مسجد بھی بند ہے بوے بھی بند نے تے آپ بھی سارے اسی بیٹھے ہوں
بڑا سونا توڑا ساؤنڈ میں بڑا خوشی نال پڑھنا ہن میرا بھی تھوڑا جے نو سلو کرو تاکہ سمجھ آوے مسجد سارے جو بیٹھے سمجھن واسطے جی گل دی سمجھ آوے مینوں آپ چاس نہیں ہوندی جنہ چر میرے بھائیاں نو میرے بزرگاں نو سمجھ نہ آوے ہاں جی اللہ اکبر خواجہ معین الدین چشتی اج میری گئے کڑی پیاں دی بھگوان میری شادی ہے لڈو کھا او بوتا تراشیا آیا پتھر دا اس کی کھانے آئے ترے واری آکھیا بھگوان میری شادی ہے لڈو کھا اس کے کھانے آئے خواجہ معین الدین چشتی جی میری ایک نکرے لاگ کے بیٹھے ہوئے سونے محمد دیال تے درود پہ پڑھن آپ ترے واری کڑی نو ویکھیا کڑی پیاں دی بھگوان میری شادی ہے لڈو کھا آپ اٹھے اٹھ کے آپ نے اپنی کھونڈی لے کے بت دی دھون ترائے چار لائیاں فرمائے ایڈے ریج نال تینوں کڑی پیاں دی یہ لڈو کھا کھاندا کیوں نہیں بھگوان انہاں لڈو وینے کیتے شوائندے گئے چیندے گئے پورا تھاڑ ویلا کڑیاں پوچھیا نہیں لڈو دا کیا بھگوان کھا گیا دا کیا کدی ناس کھا دے کیویں کھا گیا ہے کڑیاں دیئے میں نہیں کھوائے کھوان آلے کھوا گئے نے میں نہیں کھوائے کھوان آلا بابا کھوا گیا کڑیاں جا کے روڑا پایا نا دھروئی انج نہیں ہو سکتا آج چھوڑ آلے آنکھیں اساں نکاح کرنی کوئی نہیں شادی کرنی کوئی نہیں اساں رشتے تو جواب دینے ہیں ایک بابا بولے او دا کیا روڑے چنا پاؤ تسی آندھی او کڑی کوڑ مارے آئے ہون لڈو ہور لے لو جی اگے ویل گیا تے موڑ کڑی دی من جسائیں انہاں موڑ تھا لڈوان دا لے لے 8 بندے 4 کڑی اللوں 4 چھوڑ اللوں تے نامی کڑی دلن بھی ٹور پئی خواجہ معین الدین چشتی اج میری بورڈ دے تھلے بیٹھے اللہ اللہ پہ کر دیں نظرہ چکیاں ہوئیاں اللہ اللہ کرتے کرتے ہو نظر آیا مجھے ہو میں جس دم گم گبا پھر نظر آیا تو مجھے کڑی تھاڑ لائے کے کڑوں دی لگی ہے تیاں دیئے بابیا کرماڑیا کدی آج موڑے میں آویں آج میں کل آیا ہیں بہت خانے میری کی مجال میں لڈو کھواواں جدوں اللہ دے ولی دی سنگت ہو جائے اللہ دا ولی مہربان ہو جائے پھر اللہ بیڑے پار کر چھڑ دائے وہ جا کے کڑی آکھیا بھگوان میری شادی ہے لڈو کھا کوئی نہ دوجی واری موڑو جا کے لڈو کھا چھوڑ آڑیاں کڑی آڑیاں ویکھیا بتواڈی کڑی کوڑ مار دی ترائے واری کوئی آکھیا لڈو کھا کوئی نہ کڑی انہاں دی نہیں سنی نہیں ویکھی کی آندے پین کڑی اس بت خانے چو نکلی ہیں خواجہ معین الدین چشتی اج میری دے قدمہ چ جا کے چادر چ رکھیے آندھیے بابا تو محمد عربی دا غلام ہے محمد عربی تے کافران دی دھیاں دے بھی کاج کجدہ گایا ہے اس طرح کر دایا میری لاج رکھ لاؤ آپ اٹھے نے فرمایا دیئے گل کی بابا جی میں کل بت خانے چ گیا ہیں ایک واری موڑ آنا خواجہ معین الدین چشتی اج میری ہندل ولی عشق رسول عطائے رسول آپ بت خانے دی اندر گئے لے آپ فرمایا دھیے انہوں ہونک کے لڈو کار انہوں آکھا ایک باری آکھیا بھگوان میری شادی ہے لڈو کھا 2 باری آکھیا 3 باری آکھیا ہے بھگوان نے اتاں کر کے سر چایا او داکھیا کلڑا بابا موڑے آگیا اینج بھگوان نے 3 باری کیا بابے اورا نے جتی لا لئی کھڑاواں لکڑی دیاں لا لئیاں پتھر دے بوتے سیرے چ 3 واری دھونے چ پتھر دے وچ بابے اورا اپنی جتیاں ماریاں کھائے بوت 1 2 نہیں پورا تھاڑ ویلا کر گیا پھر کی ہویا ہے اتھے ہی بوت خانے دے اندر ہی کوئی روڑا پہ گیا پڑھو لا الہ پڑھ لو منظر عباس دی روح نو ایدہ فیدہ آئے گا مل کے کوئی بندہ خاموش نہ رہے پڑھو لا الہ سارے پڑھو ہاتھ بلند کر کے پڑھ لو لا الہ او محمد سرور صلی اللہ گدی آگئی لینو لین میاں وچی بیٹھے حسن حسین میاں جیڑے نبی دے دل دا چین میاں پڑھو لا الہ او محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یا حبیب اللہ
جدو 9 جی مسلمان پہلے ہو گئے خواجہ معین الدین چشتی اجمیری دے پتہ لگ گیا ہر پاسے ہندوستان چروڑا پہ گیا کوئی اللہ دا ولی ہندوستان چا گیا ہے پتھرانو بھی کلمے پڑھا رہے ہیں پتھران دے کڑو لگ دائے وہ بھی محمد عربی دا کلمہ پڑھ رہے ہیں درخت بھی دے نالو دا سہارا بن رہے ہیں پرتھوی راج نے آکھیا یہ دی کمزوری ڈھونڈو اس بابے دی کمزوری لبو انہاں کے کمزوری بابا ایک بڑی ہے اے فجری نا آنا ساگر دے تلاب تو پانی لینا ہوندہ ہے ان دے نہ وضو کردہ ہے موڑ اللہ اللہ کر او دا کہ پانی ڈاک دیو کوئی نیڑے نا 300 سپاہی اس تلاب دے 4 چپھرے اس لینے لا دیتے سویرے سویرے بابے اور آئے وضو واسطے پانی لین تو نہ کہ نا بابا یہ تو 8 پیشاں اسا تینو پانی نہیں لین دینا خواجہ معین الدین چشتی اجمیری حسن سنجری رحمت اللہ علیہ آپ نے نا ویکھیا انہوں نے تیور بیت بڑے کڑی تک کھڑے چل گئے پیچھا آپ سدھے بوت خانے لگے گئے بوت خانے لگے گئے اکرم بچے جا کے نا جیڑے بیلی دوئیں تھاڑ ویلے نہ ہے جتی لا علاق دی تونے فرمایا دوئیں تھاڑ لڈوان دے ویل کے بیٹھائیں پانی کہیں لے ہونا ہے پانی کہیں لے ہونا ہے تو ایتے بیٹھا جتی لائی 5-7 دونے ٹھوکیاں لایا پانی ہوگا لائے اٹھ نکل گا لوٹا آپ دے ہاتھ تے جا آپ نے دیتا لوٹا لٹو رگا اون لکڑی دا بہت پتھر دا تراش آیا بہت جدو نہ ڈٹھا انہاں کہ وڈ گیا او دا کیا راجہ صاحب وڈ گیا مر گیا کی ہویا انہاں کہ جن دی پوجا کرنے ہاں آؤ ساڈا بھگوان پولے کھائی آؤندا ہے لوٹا چاہی آؤندا ہے بابی ہوراں نے جناب بت دے ہتھ وچ لوٹا دیتا لوٹا پانی دا یا بھریا تے سارا پانی تالاب دا لوٹے پانی سوک گیا بیبیاں آئیاں تو نہ کہ ہون مر گئے پانی بچیاں جو گا بھی کوئی نہیں کی ہویا پرتھوی راج دا 300 سپاہی خواجہ ہند الولی دے قدمہ تے ڈک کے پڑھدا پیا لا الہ پڑھو لا الہ او محمد پاک رسول اللہ تبلیغ فرمائیے دن پر رات ان بندے مسلمان ہوں دے 1 کروڑ تے 20 لاکھ تک آپ نے تھوڑے جیر سے چاہیں دوانو مسلمان فرمایا عام 90 لاکھ مشہور ہے لیکن انہوں نے ڈانگا نال تے روڑے نال نہیں انہوں نے محمد عربی دا عشق سنا کے پڑھایا بلکہ میں پڑھ رہا ہی کہ خواجہ معین الدین چشتی اجمیری اپنے ڈیرے تو اٹھے تے اللہ اللہ کر دیا تھوڑا جا سفر کیتا تک ایک ہندو بھرا جا ایک تھال لڈوان دا بھر کے نا ساگ مکھن مکئی دیاں روٹیاں تے بڑا سامان لئی آوے تے خواجہ صاحب دے کول آ کے آندا ہے اج میرا دل سی میں کر دی نو آکھیا ہے مسلیاں دے بابے دی اج سیوا کرنی بابا بڑا چنگا ہے تے آپ دا ہاں اس وقت نفلی روزہ آپ روزے دی حالت تے آپ نے جدو ویکھیا نا بیلی روٹی لے آیا آندا جی میں آج بڑیاں وکھوں نے جواڑاں پیاں نکل دیاں مکھن تازہ تے اے وچوں ساگ تے آئے مکئی دیاں روٹیاں حضور میں بڑے ریج نال لیاندیاں تواڈی سیوا واسطے آیا آپ نے نا اوتھے ہی فرمایا بابا ہن آ جاؤ آپ نے انج کر کے ایک برکی انج کر کے تروڑی اوتھے بیٹھ کے تے پچھوں مرید للکریا دا کہ کرم والیا لے گئے ہوئے ہن سرگی کھا کے روزہ رکھے تو لگ بھی پئی اشارہ کیتا چپ کرو میں جاننا میرا روزہ ہے میں نے پتہ ہے میرا روزہ ہے میں شریعت دی مصطفیٰ دی حداں نو جاننا انہاں کہ بابا تیرا روزہ او خطری نو فرمایا نے تو لے جا سامان ہن اپنے بچیاں نو کھوا وہ لے کے تشرڑے ہو کو تھوڑا جا کھلو رہے ہو دا کہ بابے دا روزہ تے بابے روٹی بھی کھا لئی تے بابا پیاندا ہے میرا روزہ میں نے پتہ بھی یہ گل سنا تے صحیح کی ہے جدو مرید نیڑے آئے خواجہ ہند الولی عاشق رسول خواجہ معین الدین چشتی اجمیری اجمیر دے شہنشاہ اوئے او لوگ نے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون ولیاں نو کوئی خوف نہیں کوئی غم نہیں اللہ دی بارگاہ بڑے مقرب اور مقبول نے جدوں مرید نیڑے آیا حضور تہاڈا روزہ تساں روزہ بھن لیا ہے خواجہ معین الدین چشتی اجمیری نے فرمایا بچیو مینوں پتہ ہے میرا روزہ گا مینوں پتہ ہے روزے دی قضا گئے میں روزہ ٹوٹ جائے او دی قضا دے لواں گا پر کسے انسان دا دل ٹوٹ جائے او دی قضا کوئی نہیں اس ہندو نے تھاڑ اوتھے ہی رکھیا ہے بابے انہاں دے قدماں وچ آ کے او بھی پیا پڑھدا ہے لا الہ پڑھو پڑھو لا الہ میرے پیرے باوا عرفاں
والے سلطان سخی سلطان باغو رحمت اللہ علیہ اینج ہندو نے آ کے بابے نوں دے پیر پھڑے نے تے عرض کیتی ہے اے تن میرا اے چشیمہ ہووے تے میں مرشد ویکھنا رجا اتنا ڈٹھیا مینوں صبر نہ آوے تے میں ہور کتے ول بھجاں حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے اس رنگ نال لوگوں نے مسلمان فرمایا. حضرت خواجہ عثمان ہرونی رحمت اللہ علیہ آپ دے پیر و مرشد آپ جدو حضرت جنید بغدادی دی مسجد چاپ نے آپ دی بیعت کی تھی حضرت خواجہ معین الدین چشتی اجمیری نے آپ جدو گئے نہ فرمایا بیٹا اتنے کچھ دن روک پھر حج دا ٹائم آیا تھے حج کر کے اسائیں جدو حج کرن گئے تو خانہ کعبہ دے غلاف نو پھڑ کے حضرت خواجہ عثمان ہرونی نے عرض کی تھی مالکہ میں لے آیا آواز آئی تو لے آیا سا قبول فرما لیا. پھر آپ روزہ رسول تے گئے حضور دے روزہ انور تے گئے تو روزہ انور وچوں آواز آئی عثمان ہرونی تیرے مرید دے اساں ڈیوٹی ہندوستان وچ لائیے ایدی راہوں اساں کئیاں مسلمان کئیاں ہندوؤں نوں سی محمد عربی دا کلمہ پڑھانا ہے. اتو ڈیوٹی مدینہ پاک تو لگی. لو جی پرتھوی راج نے ایک جادوگر ساد لیا. آخری گل خواجہ صاحب دی بارگاہ میں عرض کر کے پھر اگے انشاءاللہ چلیں. پرتھوی راج جڑا نا گورنر راجستھان دا اس نے ایک جادوگر بہت بڑا معروف بلایا اسا کیا بھئی گلے آئے بابا تو کٹ گئے نانا کنو شکست دے کے ہرا کے تے عزت نہیں راندی اسی اڈ گئے سارے آئے دے مسلمان پہ ہوندے بندے اینو کٹ گئے او دا کیڑی گل ہے ہن کر لینی او نے جادو دے ذریعے آکھیا بابا گل سن میری پہلے تو اپنا کرتب وخا مڑ میں اسا کیا نہیں جادو ساڈے حرام ہے ساڈے محمد عربی دی شریعت تے حرام ہے تو جیڑا کرنا کر لا سی جے توڑ ہویا تے کر لساں او دا کہلا بابا میں اڈوں ہاں تو میں پچھو مگرو آ کے پھاد لوی جے تو پھاد گیا تو میں تیرے نال وہ جدو اڈن لگا نا میاں جی تے آپ نے پچھو انہوں پھاد کیا کیا میں کوئی نو مگر ہونا آیا میری جتی تین ضرور لایا اسے ایتے نکے نکے کام تے میری کولے بھی کر لیں وہ اڈیا آپ نے اپنی کھڑاواں جتی جڑی لکڑی دی آئیاں وہ لائیاں لا کے فرمایا ایک کی جات لیا جتے تو کم ودیا تے مردو جی پیچھا ٹور چھڑ سے بیلی اڈیا جی وہ جادوگر اڈیا خواجہ معین الدین چشتی اجمیری نے نا اپنی کھبی جتی لائی یا سجی لائی ایک لائی ضروری نے لا کے فرمایا لے نٹھو لایا وہ جی اتا اڈیا تو پچھو پئیاں سیر ہے تھاں تھاں دی آواز پیاوے پرتھوی راج دے پیراں چاہ کے جادوگر ڈٹھا آندہ تیریاں تو جان مین بچا میں تے محمد عربی دا غلام اوڑنو پھر دا جو ندین پھلایا محمد عربی الاخلاق یوم عزن بعدکم لبعد عدوٌ الا المتقین بعض دیاں بعض دوستیاں ٹوٹ جاسن یارانے مک جاسن اللہ دے ولیاں دی یاری اتھے بھی کامیاب قبر اچ بھی کامیاب حشر اچ بھی اللہ کامیاب فرمائے گا. مولا علی شیر خدا کرم اللہ وجہہ الکریم آپ دے بارے حضرت مولا علی شیر خدا دے بارے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا فرمانے کہ جنہ علی دا ذکر کیتا انہاں محمد عربی دے فرمان نو حق جانے ہوں. بڑا اہم مسئلہ میں کل سیال کورساں دن دے ٹائم اسے ٹائم تقریباً میں تقریر کر رہا تھا 4 بجے دے قریب 4:30 میرے خیال اسی ویلے ہویا اتنے میں ایک نقطہ نظر رکھیا وہ میرے سامنے تقریباً نا جتھے میں نو بایا آنے نا وہ پنڈال ڈیر سارا عوام آئی تے منڈے والا پنڈا غالب ہاں تے او دے سامنے میرے علام بڑے علام لگے میں کہ تبلیغ میری اتھے بندی یہ میں لازمی بیان کرنی میں کیا ہے میری گل سنو حضور دیاں غلامہ سارے تسی رلے ملے ختم جو آ چالیے دا انہاں دا محفل بڑی وڈی انہاں کرائی دیندار آیت پر بڑی ریج انہاں کیتی محفل آئی بہت استقبال سونا بڑا سونا پنڈال میں کیا بھئی حضرت ابو بکر صدیق کو اگر امت مصطفیٰ سے آپ نکال دیں ان کو پیچھے چھوڑ دیں صحابہ رسول سے اہل بیت سے الگ کر دیں ان کا مقام نہ بیان کریں تو مجھے 12 امام پورے کر کے دکھاؤ میں کہ مجھے 12 امام پورے کر کے دو اینج میرے ویندیاں دنداں چنگڑیاں بندیاں دے لیں انہاں کیا حضرت جی آپ نے کیسی بات کر دی میرے نال ایک مولانا بھی میاں جی بیٹھے ہیں انہاں کیا حضرت جی
گل کتھے لیا کے کھلا رہی ہے؟ میں کیا حضرت ابو بکر صدیق کو جو نہیں مانتے وہ پیچھے ہٹا کے ابو بکر کو مجھے 12 امام پورے کر کے دیں گے۔ میں ترائے واری سوال انہاں کے رکھیا، میں کیا کوئی بندہ تو آڈے وچوں مینوں حضرت ابو بکر صدیق نو صحابہ رسول وچوں پیچھے ہٹا کے حضور دی آل نالوں پیچھے ہٹا کے 12 امام پورے کر دے؟ بندہ دا جی ہن تسی پورے کر کے دیو، سن ابو بکر نو رڑا کے دیو۔ میں کیا بابا چس آئیے تو سن میں ابو بکر صدیق نو 12 امامہ چ لیاوندا کیویں آں؟ میں کہ 12 امامہ چ ابو بکر صدیق آ کیویں رہن؟ انہاں دا خونی رشتہ آل رسول نال 12ویں امام 14ویں 6ویں امام نال بندا کیے؟ میں کہ حضرت ابو بکر صدیق دے پتر دا نام ہے محمد بن ابو بکر۔ میں کہ کیڑی کتاب وچوں میں پڑھوں او اہل تشیعی 14 ستارے کتاب دا نام ہے، علی دے پتراں دی نسبت میں دسن لگا، اینو یاد کر لو، صفحہ نمبر 335 میرے کول موجود ہے کتاب۔ میں کیا حوالے چاہیے ہوں تو میں واٹس ایپ دے ذریعے بھی بھیج دیاں گا، ہن چاہیے جڑا بڑا لینا چاہے نا حوالے انہوں توڑ لائبریری بندہ سدے ہو سیالکوٹ تو چل کے آوندا انہوں پتہ لگے کہ ایڈا اوکھا ہے حوالہ تے دین لبنا جی بڑی محنت نال۔ میں کیا 14 ستارے کتاب دا نام ہے، صفحہ نمبر 335 ورکے دا پاسا سجا ہے، لین نمبر 3 شیعہ دی کتاب ہے، نجم الحسن شاہ قراروی لکھن والا ہے۔ چوتھے امام دا نکاح حضرت امام زین العابدین دا پتر حضرت سیدنا امام محمد باقر انہاں دا نکاح جس گھر وال ہویا ہے وہ ویڑا ابو بکر صدیق دا ہا۔ رضی اللہ تعالیٰ دا ہا۔ ابو بکر صدیق نو اللہ پتر دیتا او دا نام رکھیا محمد۔ جنوں اولاد نہ ہوندی ہوئے او اپنے پتر دا نام مت لوے دا نام رکھنا میں محمد۔ اللہ میں نو پتر دیتا تے میں نام رکھنا ہے محمد تے مڑ ان دے نام دا کرسم ملاد تے اللہ پتر دے چھڑ دے۔ اے بابے جمال الدین نے کری دعویٰ کیتا تھے اگلے سال بندہ جوڑی پتر لے کے محفل دے وچ آ گیا۔ اوزا کیا جی میں ایتھے محفل ارادہ کر کے اٹھیا، اللہ پاک میں اس سے مہینے امید چلائی، 13-14 سال ہو گئے شادی گزری نو، اللہ حضور دے صدقیہ سال بعد اس سے محفل میں پتر جوڑی چلائے کے آ گیا۔ ہاں لو جی اللہ نے ابو بکر صدیق نو پتر دیتا محمد نو اللہ پتر دیتا مڑ او دا نام رکھیا قاسم نو اللہ دی دیتی او دا نام رکھیا ام فروا دا نکاح امام زین العابدین یعنی علی دے پوترے نال ہویا، اللہ پتر دیتا امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ۔ میں کیا 12 امام ادو پورے ہو سن جدو ابو بکر صدیق وچ آئے گا۔ ابو بکر صدیق دا خونی رشتہ حضرت سیدنا مولا علی دے پترہ نال رڑیا۔ پھر میں آکھاں گا عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں۔ سارے مل کے کہہ لو ساڑھے بچے منظر عباس نو قبر پڑھے پڑھے دا فیدہ ہے جا۔ عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں۔ عظمت آل انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ عظمت آل نبی آل رسول اور اصحاب محمد صلی اللہ علیہ وسلم۔ بلکہ شاعر یہ کہ تو دس بھی گئے کہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ انہوں نے مولا علی دا ادب اٹھ کے کھڑے ہوں کے دسیا۔ بیٹی نے پوچھیا مومنہ دی ماں نے، چوڑا دی ماں نہیں، اماں عائشہ صدیقہ مومنہ دی ماں ہے، حرامیہ دی ماں نہیں، اماں عائشہ صدیقہ مومنہ دی ماں ہے۔ اے میرا جملہ پک کرنا تو دل دی تختی کے دیکھنا ہے۔ بھلا وے بابا الیاس اتار قادری دا کراچی چ بہ کے جائے محمد عربی دے غلامہ دی عزت دا بھی ول دسیا، نبی دی آل دی عزت دا بھی ول دس چھڑیا۔ بڑی اس ونڈ کر دی ہر صحاب یہ نبی اے نعرہ مران لگی ویکھ لیا کرو جندہ منہ شٹیل دی کولیاں ڈنگا ہو جاوے سمجھ لو نبی دے صحابہ تو پیچھے ہویا پھر ہر صحاب یہ نبی، ہر صحاب یہ نبی، نبی کا جو غلام ہے ہمارا وہ امام ہے۔
نبی کا جو غلام ہے. اللہ دی سویں سنیاں بڑیاں نیریاں گلیاں ہی. کوئی ایدے تروڑ کے پیا سٹدا ہے, کوئی ایدے پیا سٹدا ہے, کوئی حضور دی آل تو پیچھا پیا ٹیندا ہے, کوئی حضور دے صحابہ تو پیچھا پیا ٹیندا ہے. اللہ دی قسم ہے سنی ایڈے بختاں نے. میں کئی اشتہار ویکھے, کئیاں تے میں ویکھیا ایمان نہ اُتے کسے دے اُتے سنیاں دے اشتہار اُتے لکھیا ہوندا ہے عثمان. اے ویکھو اے سنیاں دا اشتہار ہے جن دے اُتے آج میں بڑا آگاہ نہیں جاندا تانوں ایتھوں مثال دے چھڑنا. اے سنیاں دا اشتہار ہے جن دے اُتے لکھیا محمد عثمان تے علی حیدر. تو کوئی اہل تشیع دا اشتہار مینوں بھی کھاویں جن دے اُتے نام کٹھے ویکھاں. کوئی اہل تشیع دا اشتہار تے مینوں بھی کھاوے اکرم بچیا. کوئی ابو بکر بھی نام لکھیا یا تے علی بھی لکھیا یا نال تے مجلس ہو رہی ہے نا مردیاں مر جانن جنہاں نو محمد عربی سینے نال لایا سنیاں سینے دے نال بھی لایا تے گھراں چنا دے نا بھی رکھ کے کلے جٹ سنیاں نا رشتے ضروری نے, نہ رشتے ضروری نے, نہ یار ضروری نے. دن حشر دے بخشش لئی سرکار ضروری. دن حشر دے بخشش لئی سرکار. چھڑ یار کدورت نو ایویں مار نہ ٹکراں تو. پنجانو جے مننا ہے پھر چار ضروری. پنجانو جے مننا ہے پھر چار. بغض علی رکھ کے آقتا زندہ. اللہ دی قسم ہے آئے آخری کرن ہے بابے سعد رضوی علی. پاکستان کو ایک آخری آس ہے. لبیک یا رسول تاجدار ختم نبوت. کوئی پالٹی والا ایم پی ایم این اے انہاں دے کول بندے بیٹھے ہون نا تے وزیر پہ آکسنے تے نا نہ لمی ساڈے لیڈر دا لے گیو نہیں بندے ہنے جُتیاں پوندیاں چپ کر جا. پی ٹی آئی والے آندے نا نہ لمی اڈ گئے ہو دوواں پاسوں فلاپ ہوئے پہلے سارے. سعد رضوی دا نام خدا دی قسم غیر بھی لیندے تاں دن کو جنا ہے محمد عربی دا غلام ہے. ہاں جی میں ایک نکی دی گل تانوں دساں او جیڑا نہیں او ڈبو او فؤاد بلکہ پاکستان دا سب تو بڑا فراڈ وہ ایک اینکر پوچھیا سنا کیویں نبی ایمان نہ یہ جی پیا روندا میں بھی ویڈیو وہ داتیا کو گالتے بڑا این جو اس ایمان نہ یہ جا تک دا فیڈر کھڑی جاوے نا کہ 24 گھنٹے چھو جا تک اتنا نہیں گندا روندا جگہ ہو پیا روندا. اللہ دی قسم ہے سعد رضوی جدو عدالت چوندا پھلاں دیاں پتیاں نال محمد عربی دا عدالت چوندا اللہ دی قسم ہے. او دیکھو بچہ بیٹھا ہے کی نام بچہ تیرا؟ ہاں جی ابو ذر دا بھرا ابو سفیان. ہاں جی انہاں دے نام مک جانے انہاں مک جانا ہے اساں سارے مک جانا ہے. ابو سفیان دا نام راندی دنیا تک لوکی ممبراں تے لیندے راسن. وجہ کی گئے تاجدار ختم نبوت نال وفا کر کے جند نبی دے نام تو واری ہے اور دسیا ہے کوثر دا پانی ہے جند نام لا مدنی دے ایویں وی تے تاجدار ختم نبوت. تاجدار ختم نبوت. تاجدار ختم نبوت. جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا. میرے آقا آپ نے خرید کر ہمیں انمول کر دیا. نام مٹ جانے لوکاں دے. کال کی آج بھی سویرے میں چوری کی کلپ سیٹ کیتا ہے تے موبائل سونا ہے جے بھی رشید شیخ صاحب روندے پیا گلے لگ کے کسے شاید تساں بچیاں ویکھیا ہوے
وہ عدالت چ لے آدھے تو انج لگ کے پہ روے جو میں تازی ہوں ماں مری بسم اللہ میرے نیڑے ہی آ جاؤ ایتھے ہی آ جاؤ ایتھے نیڑے ہی آ جاؤ بسم اللہ کی نام ہے انہاں دا سائی سرفراز کیلانی صاحب بڑے پکی عقیدے والے مرشد مرید نے بھئی حضرت بلے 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 پیر سید عظمت علی شاہ صاحب واہ بڑے ڈاڈے پیر اللہ پاک بری کے رحمت فرمائے انہوں نے بچیاں دی بھی زندگی دراز فرمائے انہوں نے مریداں دی بھی خیر فرمائے وہ شیخ رشید یہ جی پیا روے بجی میں بندے نو تازہ کو دکھ ہوندا ہے تے ہن کسے موئے نو دفن کر کے آیا اللہ دی قسم ہے سعد رضوی صاحب آئے ہن اگلے دن نہیں آئے 29 جنوری نو ہیں آ تیرے کوٹ سرور تو لائے کہ خانگاہ نتن کتھوں ہاں جی اور ایج کسے دا استقبال انہاں دے والد صاحب جدوں آئے آئے نا آئے پیر بھی کرم والے نس نس گئے تے وچ مرید بھی نس گئے جڑے ایم پی تے ایم نے کھلوتے آئے سارے پیچھے لگے گئے جڑے ڈٹے رہے اج بھی ایمان نہ پھلا نال انہاں دا استقبال ہو رہا محمد عربی دے غلام اج موٹر وے تو لے کے او کندا 40 میل تک استقبال ہو جائی اوے سعد رضوی دا کمال نہیں بابے خادم رضوی دا کمال نہیں اے محمد عربی دی محبت دا کمال ہے انشاءاللہ اے جدوں تک حضور دے آئے کیا بات تاجدار ختم نبوت بچو اے قسمت آڑے اللہ دی قسم قسمت آڑے ہو اپنی پرچیاں ضائع نہ کرے آئے کسے بھی بندے اپنی پرچی ہون ضائع کرنی ہے ہون تو انو ہر بندے نو پتہ لگ گیا ہے کہ اس وقت اگر محمد عربی دے دین پیچھے جان وارن آلیں تے طریق لبیک دے حضور دے غلام وارن آلیں اگر حضور دی سچی غلامی ہے تو پاکستان نو بچانا جس تحریک نے وہ باب خادم حسین رضوی دی تحریک ہے جیڑا پیر جیڑا ملا جیڑا ذاکر اس وقت محمد عربی دی اس تحریک نال شامل ہو گیا پاکستان نو بھی بچائے گا محمد عربی نو بھی راضی کر چھوڑے گا اس واسطے بابا جی خادم رضوی رحمت اللہ علیہ میں کلپ انہاں دے آندے راندے سن دے تسی سارے ہی راندے ہو لیکن محبت رسول دے کلانی صاحب تقا دے ہیں کہ جنہ دے دلاں وچ رسول اللہ دا عشق ہے انہاں نو اللہ تعالی ایمان نہ استا عطا کیتیاں علامہ اقبال قلندر لاہوری رحمت اللہ علیہ کل گل سنان دا تاری صاحب بڑا مزہ آیا سیال کوٹا بابا اقبال دی گل یاد آ گئی تے مڑ ہجوماں چ ڈوب کیوں نہ بابا اقبال دا کلام سنے بس بچہ ہن تھوڑی جی گفتگو ختم کرو ہن ڈولی میں پڑھن لگا بس اس پاسے آن لگا مینوں میرے بچیاں بڑا حکم دیتا بار بار کہ ڈولی ضرور پڑھیا میرے بچے اکرم بھی مینوں آکھیا جی اینڈ تے تسی ڈولی پڑھنی یا پہلے میں کہ جویں میرے بچے عثمان آکھیا جی اینڈ تے پڑھنی بس گل ایک آخری کرن لگا قلندر لاہوری کشتہ عشق رسالت سیال کوٹ دا عظیم گوہر علامہ اقبال رحمت اللہ علیہ آپ جدوں غازی علم الدین نو قبر چ اتار دے سن 1929 دی گل کر رہے ہیں مصور پاکستان جائے پاکستان دا تصور پیش کیتا پاکستان دے بارے چ رائے دیتی آئی قائد اعظم محمد علی جناح نو اور دیگر بزرگان دین نو او سر فرست حضرت علامہ اقبال رحمت اللہ علیہ او جدو غازی علم الدین نو میت لان لگے نا قبر چ میت رکھن لگے اے آج چہرہ سدھا پہ کرن بلکہ تے اور گل کر جاواں سید جماعت علی شاہ نا پیراں والے پاسے آ گئے سیر لو سید دیدار علی شاہ پوچھیا بشاہ جی خیر ہے سراندی چھڑ کے پواندی اللہ آ گئے ہو فرمایا ایک باری چپ کر جا اے موقع موڑ نہیں لبنا اینج دے پیراں تو نا غازی علم الدین دے پیراں تو اینج کپڑا پیچھے ہٹایا اے اینج پیراں تو نا اے کفن دا کپڑا ہٹایا اینج اے پیر دی تلیاں نگیاں کی تھی سید جماعت علی شاہ لکھاں کروڑاں نقش بندیاں دے پیشوا ہن وکری گل ہے انہاں دی اولاد صحابہ کرام دے کچھ نہیں بھی پی مندی انہاں دے بابیاں دی وڈی انہاں دے نقش قدم تو ہٹی پئی وکری گل ہے بڑے بڑے پیر پٹڑیوں لتھے پین بڑے بڑے مولوی پٹڑیوں لتھے پین جے پٹڑیوں نہیں لتھا نہیں ہریا تے ساڈا بابا خادم رضوی نہیں ہریا ساڈا ایمان نہ بابا نہیں ہرے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول تاجدار ختم نبوت اے نعرہ سویرے سویرے اٹھ کے بچیاں نو بہا کے لایا کرو گھر وچ
گھر جڑے نہیں بھی نہ مندے بابے خادم رضوی نو او رسول اللہ نو من کے اپنے بچیاں نو سویرے بہا کے 5 منٹ صرف بچیاں دے نال بیٹھ کے لائے کرو سارا دن انج لگ سی جویں پھلاں دی سیج تے بیٹھے ہوئے جب تک پکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا سید دیدار علی شاہ نے ہنج کر کے ویکھیا سید جماعت علی شاہ پیراں والے پاسے بیٹھ کے ہنج کر کے کفن دا کپڑا پیچھے ہٹا کے سید جماعت علی شاہ نے پیراں دیاں تلیاں ننگیاں کیتیاں درخانہ دے پتر دیاں پیراں دیاں تلیاں ننگیاں کیتیاں تے ہنج اپنے لب لا کے نہ تلیاں نال مڑ اکھاں نال پیر لگے مڑ لباں نال سید جماعت علی شاہ نو سید دیدار علی شاہ دوما موڑیاں تو پھاد کے جنجوڑیا او سیدہ دھیان کرو سید ہو کے او درخانہ دے پتر دے پیر پیا چمنا جے بالا شوقی تے متھا جا کے چملا او دا کیا متھا راتی حسین دے نانے چمے آئے متھا راتی کملی والے ختم نبوت غلام دا چمے آئے میں وہ تھا جھوٹی کیویں کر سکنا جتھے نبیاں دے سلطان نے منہ مبارک لایا ہے لب لائے نے او بھائیو او کوٹ جیونے چ میرے بچے او غضنفر علی مندر عباس دے ختمے پا کے چون والے ہو اج دی تقریر ایتھے ہی مک جانی چاہیے ہے کہ محمد عربی دے نا تو اپنی جند بھی بار پرچی کی ہے پرچی کلی دے ٹنگ کے آگ سونیا میری جند بھی حاضر ہے میری جان بھی حاضر ہے میرا بھی سفر ہے نبی پاک دے غلام نو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے عاشق نو جدو قبر وچ اتاریا نا اتار کے علامہ اقبال پیاندا ہے ہن میت نال مخاطب ہے غازی علم الدین نال علامہ اقبال حضرت جی مخاطب نے تے فرماندے پین علم دینا میرا وعدہ یاد ہی نا علم دینا میرا وعدہ یاد ہی نا اگو قبر وچ آواز ہے علم دینا کیا باہر تے نکل سائیاں نہ اون تے دے سائیاں نو اون تے دے سائیاں نو آن تے دے جڑے آندے نبی مر گئے انہاں دے منہ ویکھو اوے اج بھی خدا دی قسم ہے نبی دے غلام زندن ساڈے بابا جی خادم رضوی فرماتے ہوندے سن فرمایا جدوں میں مر جاواں میری قبر تے آ کے لبیک دا نعرہ تو ماری جواب خادم رضوی بھی دیتا ہیں حضور دا عشق ہوے تاجدار ختم نبوت لوگ کہتے ہیں کہ حضرت کیا ہو گیا ہر منبر پہ لبیک کا نعرہ ہر جگہ پہ ہر محفل پہ کچھ نہیں بھی ماننے والے میں کیا جلیا اور قاری وحید کون ہے جڑا نعرہ نہ مارے میں کیا تے ہندو بھی لبیک دا نعرہ مارنے شروع ہو جڑے نہیں مندے نہیں کلمہ پڑھے وہ بھی لبیک لبیک کر کے روڈنا تے نکل آئیں کہ محمد عربی دے نا تے جانوار نہیں چاہیے کیڑے تیرا نواز شریف نکلیا باہر لندن بس احتجاج کریے قرآن نو پیران سٹ کے تو مسلیا گیا تیرا عمران خان احتجاجی ریلی لے کے باہر آیا ہے جندہ منن والا کو بیٹھا ہے اٹھے اٹھ کے دسے کہ کسے ساڈی جماعت نواز شریف نکلیا شہباز شریف نکلیا ہے تیرے برج دارے تو لے کے تیرے پنڈی پھٹیاں تک کوئی تیرا لیڈر باہر نکلیا ہے کسی اس ریلی کڑی ہے قرآن دی کیوں توہین ہوئی ہے کہ باہر نکلیں تے نبی دے غلام نکلیں تے ساتھ رضوی جماعت لے کے باہر بلکہ میں گال کرا جی حضرت میرا آخری بابے نعرہ مارے ہیں تے روح پرواز ہوئی ہے وہ تو بابے ہوئی آخری نعرہ اوتے فیض آباد دھرنے چے لا رہے ہیں اوہ پہلے لا رہے سن انہیں مانا اوہ انہیں جانا پھر اچانک اکھاں کھولیاں تے بند کیتیاں تے وجہ دے چاہ کے جان دینے اوہ انہیں مانا اوہ انہیں مانا اوہ انہیں مانا اوہ انہیں مانا جدو اپنی کیفیت چو باہر نکلے تے پوچھا بابا جی پہلے انہیں مانا تے پھر انہیں مانا فرمایا او دو روزہ رسول وچ سن تے پھر جدو رضوی بابے نے ساتھ ماری سرکار نو پھر سرکار سامنے سن تے میں دس رہا سا انہیں جانا انہیں مانا او انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد کہ میں دنیا سے مسلمان غریب لوگ ہمیشہ رسول اللہ دی عزت پیچھے قربان ہوئے
ਅਮੀਰਾਂ ਨੇ ਥਾਣੇ ਸੰਭਾਲਨੇ ਹੁੰਦੇ ਨਾ ਤੇ ਸ਼ਰਾਬ ਪੀ ਕੇ ਆਖਣਾ ਬਸ ਸਾਡਾ ਲੀਡਰ ਚੰਗਾ ਤਰਕੜਾ ਵੇ ਜਿਹੜਾ ਥਾਣਿਆਂ ਡੱਕਣ ਵਾਲਾ ਹੋਵੇ। ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਦੇ ਗੁਲਾਮੋ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਉਠਾ ਕੇ ਆਨਾ ਤੁਸੀਂ ਸਾਦ ਰਿਜ਼ਵੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਇੱਕ ਵਾਰੀ ਉੱਪਰ ਲਿਆਓ, ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਦਾ ਦੀਨ ਤਖਤ ਤੇ ਲਿਆਓ, ਫਿਰ ਵੇਖਿਓ ਗਰੀਬਾਂ ਨੂੰ ਵੀ ਤਹਫੁਜ਼ ਅਮੀਰਾਂ ਨਾਲੋਂ ਬਹੁਤਾ ਮਿਲੇਗਾ। ਜਿਸ ਦਾ ਜੁਰਮ ਹੋਇਆ ਭਾਵੇਂ ਜਿੱਡਾ ਵੱਡਾ ਮਰਜ਼ੀ ਵਜ਼ੀਰ ਹੋਇਆ, इंशाअल्लाह मुहम्मद अरबी दी शरीयत कानून नाफिज होया ते वजीर पैरों में पएगा, गरीब कुर्सी ते बैठ के इत्तेहाल है। अल्लाह मेरा भाई काफी हो गया। अल्लाह पाक तुहानू मैनू हजूर दा सच्चा इश्क नसीब फरमाए। और जले होए कौसर दा पानी है जिंद नावे ला मदनी दे ए एवी भी थे जानी है। छड़ दे लालच थाणियां दा, छड़ दे शराबां दा, छड़ दे चुदरावां दे लालच, सुच्चा मुहम्मद अरबी दा गुलाम बन जा। शरीयत मुस्तफा नू अपना, तेरे घर विच भी कुरान दी बरकत आएगी। दीने मुस्तफा जदों तख्त ते आएगा फिर रोंदियां धीयां ते भैणां गड्डियां ते टाकियां मार के 10 रुपये नहीं लैणगियां। रोडां दे उत्ते तेरियां मेरियां धीयां भैणां अद्धी अद्धी रात नूं गड्डियां ते टाकियां मार के पानी सट के ते 10-10 रुपये लैके घर बच्चियां नूं खवारी। इंज नहीं होएगा। फिर उमर बिन अब्दुल अजीज जे दौर चों 10 सूबे चों ज़कात जिवें वापस आई सी, इंज साद रिज़वी भी ज़कातां वापस करा के गरीबां दे घरां विच पहुंचाएगा। अल्लाह साडे कायद दी जिंदगी दराज फरमाए। अल्लाह मुहम्मद अरबी दा इश्क तुहाडे सीने च सलामत रखे। किसी ने समंदर सलाब देखा है, किसी ने समंदर सलाब देखा है, किसी ने चमन गुलाब देखा है। उस नबी पे ऊंचा पढ़ो दुरूद जिसने खुदा को भी बेहिजाब देखा है। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह वाला आलिका व अस्हाबिका या सय्यदी या हबीब अल्लाह। तलुए शम्सो कमर से पहले मैं तुझ पे आका दरूद भेजूं। तलुए शम्सो कमर से पहले मैं तुझ पे आका दरूद भेजूं। हर एक शामो सहर से पहले मैं तुझ पे आका दरूद भेजूं। और सफर का आगाज जब करूं मैं मेरे लब पे आका हो नाम तेरा। पलट के आऊं तो घर से पहले मैं तुझ पे आका दरूद भेजूं। और मैं अपने बच्चों में बैठ कर भी सुनाऊं बद्रो ओहद की बातें। कशा कशे खैरो शर से पहले मैं तुझ पे आका दरूद भेजूं। और बस हुब्बे रसूल फखरी मैं अपने विरसे में छोड़ जाऊं। इमरान भाई बहुत सारे लोग अपनी विरासत में बहुत कुछ छोड़ जाते, लेकिन आशिक के दिल की सदा की तवज्जो फरमाना। बस हुब्बे रसूल फखरी मैं अपने विरसे में छोड़ जाऊं। इस इख्तिताम सफर से पहले मैं तुझ पे आका दरूद भेजूं। इस इख्तिताम सफर से पहले मैं तुझ पे आका दरूद भेजूं। हुजूर दी पाक बारगाह दे अंदर हदिया दरूद व सलाम पेश करने तो बाद तमाम अहबाब नू अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातहू। दुआ है अल्लाह करीम साडा बैठना पढ़ना सुनना अपनी पाक और बुलंद बारगाह के अंदर कबूल व मंजूर फरमाए। और जिन्होंने महफिल पाक का इनकार किया मेरे बड़े प्यारे भाई मोहतरमुल मकाम इज़्ज़त इमाम फ़र्ख भट्टी साहब, मेरा मालिक आप दे रिज़्क़ के जमाल जान बरकत अता फरमाए। आप देश के मुस्तफ़ा दी मज़ीद बरकत अता फरमाए। और मेरे इमरान भाई ने हुक्म फरमाया मैं हाजिर खिदमत जिन्हें भी दोस्त अबाब आए हो मैं सब का तारुफ करवांदा, सब का नाम लेना मेरे वास्ते एजाज़ है, लेकिन टाइम का मैं इस वास्ते बड़ी जल्दी नाल हमदे बारी ताला तो आगाज़ कर रहे हैं। बड़ी मोहब्बत नाल समात करना और सारे मिल के इंशाअल्लाह, क्योंकि आज जश्न दी रात ला इलाहा ला इलाहा तेरी शान या वहदहू, ला इलाहा तेरी शान या वहदहू, तू ख्यालो तजस्सुस तू ही आरज़ू, तेरी जलवागरी है अयात आरज़ू, था भी तू है भी तू, मुकद्दर वाला हाथ बंद करके बोलेगा था भी तू है भी तू होगा भी तू ही तू। अल्लाहू अल्लाह अल्लाह हाथ बुलंद करके बोलो यार अल्लाह अल्लाह क्या बात है अल्लाह अल्लाह ना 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 रोज़े महशर उलमा तशरीफ फरमाने रोज़े
मैशर जबान बंद हो जाएगी, हाथ बोलणगे, पैर बोलणगे, अखां बोलणगियां कि की करदा रहे ओ भाईया जदों हाथ बोलन ते इस गल दी गवाही देण कि जामिया मस्जिद गुलजारे मदीना दे अंदर बैठ के सुक्के की गांव दे अंदर बैठ के बंदा सोने तेरा जिक्र करता रहे, हाथ बुलंद करके तेरी वादा नियत ऐलान करता रहे, हाथ बुलंद करके बोल अल्लाहू जेड़ा हाथ बुलंद कर सकता है कर लवे यार अल्लाह दे जिक्र दे विच, क्योंकि अल्लाह फरमांदा है अला बिज़िक्रिल्लाहि तत्मइन्नुल कुलूब, अल्लाह दे जिक्र दे विच दिलां दा इत्मीनान है बड़ी मोहब्बत नाल। अल्लाह फरमांदा फज़कुरूनी अज़कुरुकुम वशकुरूनी वला तकफुरून, बंदिया तू मेरा जिक्र कर मैं अर्शा दा रब होके तेरा जिक्र करांगा, तू फर्श ते जिक्र कर मैं तेरा जिक्र अर्श ते करांगा। वो बंदा केड़ा खुश नसीब है कि सुखे की गांव के अंदर बैठ के अल्लाह दा जिक्र करे और मेरा अल्लाह अर्शा दे फरिश्तियां दे विच उस बंदे दा जिक्र करे। हाथ बुलंद करके बोल अल्लाहू खालिक़े कुल आप अपनी हिकायत का गवाह तू। उलमा ने इंशाअल्लाह समझ आएगी अगर तुम थोड़ी तवज्जो फरमाओगे, कलाम थोड़ा जा इल्म वाला है लेकिन समझ आएगी इंशाअल्लाह, थोड़ी जी मोहब्बत फरमाना। ऐ खालिक़े कुल आप अपनी हिकायत का गवाह तू, कायनात के हर राज की साथ का गवाह तू, आदम को किया ना तेरे हुक्म पे सजदा, इबलीस की बेदाम हमाकत का गवाह तू। ऐ खालिक़े कुल आप अपनी हिकायत का गवाह तू, कायनात के हर राज की साथ का गवाह तू, आदम को किया ना तेरे हुक्म पे सजदा, इबलीस की बेदाम हमाकत का गवाह तू, और बिफरे हुए अंबाज से तूफान में नूह के लारैब सफीने की हिफाजत का गवाह तू। एक हिजरे मुसलसल में वो 40 बरस तक याकूब के गिरिया की तवालत का गवाह तू, बेजुर्म ज़ुलेखा की लगी तोहमत के बहाने जिंदान में यूसुफ की हिरासत का गवाह तू, और मूसा से मुलाकात में तेरे तूर पे जलवे, हारून की माँ बाद नियाबत का गवाह तू, ज़करिया को खबर दी यहया की वो तूने, ईसा की बिना बाप विलादत का गवाह तू, मरियम की सफाई दिलवाई तो एक दफ, ऐसा के हदामन की तहारत का गवाह तू। हाथ बुलंद करके बोलो यार अल्लाहु अल्लाहु अल्लाहु, मरियम की सफाई दिलवाई तो एक तिफ, ऐशा के दामन की तहारत का गवाह तू, ऐशा के दामन की तहारत का गवाह तू। कहती है मुझे बोल आयात कुरानी, कहती है मुझे बोल आयात कुरानी, सिद्दीक और मोहम्मद की रफाकत का गवाह तू, और फारूक तो फारूक थे तेरी शान जलाली, उस्मान की बेलौस सखावत का गवाह तू, और तेरा खास ताउन आए बदर में जिब्रील, खैबर में भी हैदर की शुजाअत का गवाह तू, खैबर में भी हैदर की शुजाअत का गवाह तू। अभी दादे तलब है जो करबो बला में हुसैन और असगर की शहादत का गवाह तू, पीटेंगे यजीदी मैशर की सुबह तक ज़ैनब की दुआओं की करामत का गवाह तू। मैं अदीम खताकार स्याकार हूँ मौला, जेड़ा अपने गुनाहों की माफी लेना आया है अगली बारी हाथ बुलंद करके अगले मिसरे तो बोलेगा मैं अदीम खताकार स्याकार हूँ मौला, मेरी दीद दनिस्तज सारत का गवाह तू। माशाअल्लाह जेड़ा हाथ अल्लाह दे नाम ते बुलंद होया है, मैं दुआ दे रहा या अल्लाह के हाथ ते कदी फालज ना, हाथ बुलंद करके बोलो यार माशाअल्लाह। बड़े अदब दे नाल बड़े एहतराम दे नाल गुजारा कारी अल कुरान नजमुल कुरान ज़ीनत अल कुरान हज़रत अल्लामा मौलाना कारी अफजल साहब आप दी खिदमत गुजारिश है अल्लाह दे पाक कलाम कुरान मजीद फुरकान हमीद दे नाल साडे कुलूब ज़ान मुनव्वर फरमा नारा तकबीर।